أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من يهد الله فهو المهتد ومن يضلل فلن تجد له وليا مرشدا ہدایت یافتہ اصل اندر او وے جنوں اللہ ہدایت عطا فرمائے تے جنوں اللہ گمراہ کرے تسی او دے واسطے سدھی لین تے چلان والا کوئی مددگار نہیں پاؤ گے۔ معزز سامعین حضرات، سب تو پہلے میں اپنا تعارف کراواں۔ ساڈا نام ہے، مذہبی نام ہے مسلمان۔ عربی اندر مسلم اور ساڈے عرف اندر مسلمان۔ ساڈا مسلک اہل حدیث نہیں، اہل حدیث ساڈی تحریک دا نام ہے۔ یہ تحریک اج نہیں، صحابہ کرام تو چلی۔ تحریک تسی سمجھدے ہو مل جل کے کسی چیز نو عام کرنا، کسی چیز دے بارے بھی حرکت دلانا، لوگوں کو حرکت کرنا، تحریک پیدا کرنی۔ یہ تحریک صحابہ کرام تو چلی کہ حدیث پاک تو بغیر قرآن پاک دی سمجھ آ سکتی، ذرا بولے آ جائے۔ نہیں ٹھیک ہے، اندر گرمی بڑی ہے، ٹھیک ہے، جتھے تے بیٹھے رہے۔ حیدری صاحب فرماندے نے باہر جنریٹر دا شور بڑا ہے، جیڑے باہر بیٹھے نے انہوں نے ذرا اندر بلا لو۔ چلو ساڈے ماشاءاللہ شہزادہ خطیب نے بات مان لو، اچھی بات ہے، تشریف لے آؤ۔ مولانا نے بھی ارشاد فرمایا سی، حدیث پاک تو ایک بھی حدیث اگر مخفی رہ گئی، دین دا او مسئلہ ادھورا رہ جائے گا۔ صحابہ کرام نے جناب الاسلام دی قولی فعلی تقریری احادیث نو جمع کرن دا بڑا اہتمام انتظام فرمایا۔ جڑے اچھے حافظے والے انہوں نے زبانی یاد رکھیاں، عبداللہ بن عمر بن عاص جیسیاں لکھ لیاں، پھر انہاں اپنے شاگرداں نو لکھائیاں احادیث، انہاں نے اپنے شاگرداں نو، انہاں نے محدثین تک پہنچائیاں، محدثین نے باسنت انہاں احادیث نو کتاباں دی شکل دیتی، لوگاں دی آسانی واسطے باب بند دیتے، باباں دے حساب نال الگ الگ حدیثاں جمع کر دیتیاں۔ پھر محدثین نے دور دراز قرب و جوار تو آن والے تلامذہ شاگرداں نو او حدیثاں نقل کرائیاں، پھر انہاں دی املا یعنی انہاں تو لکھائیاں بھی، سما بھی کیتا کہ پڑھ پترا میں سننا جتھے غلطی ہوئی لاواں گا۔ اس طرح حدیث نو پھیلایا،
تاکہ لوکاں اندر یہ شعور آئے جیڑی بھی قرآن دی آیت پڑھنی ہے او دا مفہوم ترجمہ نبی پاک دی حدیث پاک تو سب تو پہلے لینا ہے. جو حدیث معنی مفہوم بیان کریں اس تو اگے نہیں چلنا، بس اوتھے مقصد حل ہو گیا. یہ ہوئی تحریک اج اس تحریک نو چلا رہے نے او آل حدیث نے. اس واسطے آل حدیث ساڑی اس تحریک دا نام ہے. اور مسلک دا معنی ہوندا ہے رستہ جدے تے بندہ چلدا ہے. ساڑا مسلک ہے قرآن و سننا. ویسے بھی تسی کدے جملہ بناؤ نا، مسلک اہل حدیث، حدیث والوں کا رستہ، اگے کی ہے چپ، اگے جواب دیتا جائے گا قرآن و سننا. حدیث والوں کا رستہ کیا ہے؟ قرآن و سننا. آج ہے ساڑا مسلک. میں اپنا تعارف تو کرا رہے ہیں. جے تعارف مذہبی نام مسلمان، تعارف کرا لو گے اپنا اس طرح. ساڑا مذہبی نام مسلمان، ساڑی تحریک اہل الحدیث، ساڑا مسلک قرآن و سننا، تے ساڑا مرشد نبی محمد صلی اللہ علیہ وسلم. دین حاصل کرنے واسطے مرشد پڑھنا فرض ہے. دین لین واسطے مرشد پڑھنا فرض ہے. لیکن مرشد ہے کون ہے؟ میں زیادہ لمبی بات نہیں کراں گا. 4 صفتاں تے شرطاں قرآن چوں پیش کر لگا. او شرطاں، او صفتاں، او نشانیاں جیڑی شخصیت میں نظر آن اکھاں بند کر کے انہوں مرشد مان لو. تے جدے وچے 4 نشانیاں شرطاں نظر نہ آن، اللہ واسطے انہوں مرشد پھڑ کے اللہ دے مجرم نہ بڑھیں، کیونکہ حق چھینیا جائے گا اصل مرشد دا. ہن مرشد اس میں فائل دا سیگا ہے. ارشادہ یرشدو ارشادن فہوا مرشدن، معنی سیدھی راہ پر چلانے والا. یہ لازم دا بڑا متعدی دا باب ہے نا. سیدھی راہ پر چلانے والا. ایک ہے سیدھی راہ وکھان والا، او ہادی. یہ ہے مرشد سیدھی راہ پر چلانے والا. سیدھی راہ تے او چلائے گا جڑا آپ خود سیدھی لین تے چل رہے ہیں، اور او دے سیدھی لین تے چلن دی گارنٹی اللہ دے رہے ہیں. ایک نشانی. دوسری، مرشد ہووے جدی ساری زندگی بے عیب، عیباں تو پاک، گناہاں تو صاف. کیوں؟ جدے کولوں دین لینا ہے مرشد، اوہی اگر عیباں میں لبڑے ہے تے مرشد پڑھنے والے کہنا اینوں مرشد پڑھیے، انہیں سانوں پاک صاف کی کر رہے ہیں جدا اپنا یہ حال ہے. مرشد تے سانوں خرافات تو، شرک تو، بدعات تو پاک کرنا ہے، تو عید و سنت دا درس دینا ہے. مرشد ہووے جدی ساری زندگی عیباں تو پاک ہووے تے گارنٹی، آواز نہیں آئی، گارنٹی. اور میں ستوچ کنج بولن دے ہاں، ہولی کیوں بول دے ہو؟ باہر لوگ کی ستو کی میر محمدیاں مثالاں دے اندے نے تھی بولن ہی نہیں دے. اللہ اکبر. تیسری شرط تے نشانی مرشد دی، کیونکہ مرشد کو لینا ہے دین. مرشد نے کچھ دین دسنا ہے زبان پاک نال،
تے کچھ انہاں دسنا پریکٹیکل طور تے، یعنی جڑا انہاں ذاتی کام کرنے نے لوکاں نے انہوں بنانا ہے نمونہ۔ مرشد ہووے جدی ذات نمونہ ہووے لوگاں واسطے تے گارنٹی اللہ دے وے دے نمونہ بڑھن دی۔ کیوں؟ مرشد نے جو ذاتی اپنے افعال کرنے، کھانا پینا سونا بیٹھنا کھڑے ہونا چلنا پھرنا نکاح شادی معاملات، انہیں ذاتی ادا کرنے نے مریداں واسطے بننا ہے دین۔ لہذا مرشد ہووے جدی ذات نمونہ اور گارنٹی اللہ دے وے، اللہ کوے نمونہ ہے۔ نمبر 4 مرشد ہووے مرشد جڑا نات کے وہی، کیونکہ وہی تو بغیر جڑا بولے گا، کیونکہ مرشد نے دسنا دین تے وہی تو بغیر جڑا بھی بولے گا کدی نہ کدی مسئلہ دسن اندر غلطی لگ جائے گی، تے جے مرشد نو لگی غلطی تے پیچھے چلن والے سارے غلطی تے چلن گے، کیونکہ مرشد نے دسے ہے۔ لہذا مرشد واسطے ضروری ہے نات کے وہی ہوئے، اللہ بھی وہی نہ دین دسے تاکہ کسے مسئلے اندر غلطی لگے نہ۔ لوہن 4 نشانیاں ایدی ذرا ہون میں تھوڑی تفصیل عرض کراں تو انہوں ذرا سمجھ آئے۔ یہ 4 نشانیاں جدے ویر پائیاں جان انہوں مرشد مان لو تے آؤ اسی شخصیت پیش کرنے ہیں۔ 4 نشانیاں بدرجائے اتم و اکمل پائیاں جان گیاں۔ او کیڑی شخصیت فرمایا؟ بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ یاسین حروف مقطعات نے اے دے معنی ظاہر نہیں، اگے اللہ فرمان دے نے مینو قرآن حکیم دی قسم ہے۔ سونیا محبوبہ تسی اللہ دے سچے قاصداں وچوں قاصد ہو، سچے پیغام رسانہ دے وچوں پیغام رساؤ، اور سونے پیغمبر تسی بالکل سدھی لین تے گام سنو۔ ہن ذرا قرآن پاک دے لفظاں تے غور کرے آجے کہ میرے پیغمبر بالکل سدھی لین تے نے تے گارنٹی اللہ دے رہے آئے۔ مرشد ہووے جڑا بالکل سدھی لین تے آپ چلے تے گارنٹی اللہ دے وے۔ لہذا اے شرط پائی گئی ہے بدرجائے اتم و اکمل پائی گئی تے میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد اندر صلی اللہ علیہ وسلم۔ دوسری شرط مرشد ہووے جدی ساری دی ساری زندگی بے عیب ہووے، بے عیب ساری دی ساری زندگی دے اندر کو عیب نہیں گناہ نہیں۔ حضرات اے بھی شرط اے بھی صرف بدرجائے اتم و اکمل پائی گی تے صرف میرے پیغمبر دے اندر پائی گئی۔ رب العالمین فرماندے نے انا فتحنا لک فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمتہ علیک ویہدیک صراطا مستقیما۔ اللہ رب العالمین فرماندے نے سونیا محبوبہ تواڈی اعلان نبوت تو پہلی زندگی دے تواڈی اعلان نبوت تو بعد والی زندگی فرمایا تواڈی ساری دی ساری زندگی اساں ہر قسم دیاں عیباں تے گناہاں نو تواڈے تو دور رکھ کے تانوں پاک بنا دیتا ہے۔ سونیا تواڈی اعلان نبوت تو پہلی زندگی میرے پیغمبر دا بچپنا حضرت دا لڑکپن
حضرت دی جوانی اعلان نبوت تو بعد والی زندگی حضرت دا بڑھاپا فرمایا سارے دا سارا پاکے نہ گڈی پتنگا غبارے نہ فاخے میں صدقے کدی نہ کبوتر اڑائے نہ مٹی اڑائی نہ کنڈے کھلارے نہ رولا نہ رپا نہ روڑے چلائے نہ تیتر بٹیرے بلبل چکورا نہ بجڑے نہ کتے نہ ککڑ لڑائے میرے پیغمبر میرے مرشد پاک ذرا توجہ کرے آجے میرے مرشد پاک علیہ السلام میرے مرشد پاک علیہ السلام کیسی عظیم ہستی نے میرے پیغمبر اندر پتنگ بازی والی کوئی ایسی صفت کبھی نہیں میرے پیغمبر پتنگ بازی دے کدی قریب نہیں گئے کبوتر بازی دے قریب نہیں گئے بلکہ میرے پیغمبر تے اے دے تو نہیں نفرت کر دے سا نبی پاک علیہ السلام نے ایک مرتبہ دیکھیا کبوتر اڑ رہے ہیں تے او دے پیچھے کبوتر بجا رہے ہیں نبی پاک فرماندے نے ویکھو شیطان شیطان دے پیچھے جا رہے ہیں سنن ابی داود کتاب العدب سوچن والی گل ہے چلو بندہ تے ہویا شیطان تے کبوتر کیویں شیطان ہو گیا بھائی شیطان جنس نہیں شیطان وصف ہے اے کسے جانور وچ آوے اے انسانہ چاہے جنہ چاہے جدے وے شیطانیت دا وصف آوے او شیطان ہے اس وقت تو کبوتر شیطانی عمل ویسی شیطانی عمل ویچوں نو اڑایا گیا ہے کبوتر بات پیچھے جا رہے ہیں اللہ اکبر تے ساڑھے کئی جڑے سیانے ہوندے نا اسی تے نہیں کبوتر بازی کر دے بس شو پیس رکھے نے جانا ہوئے نا لاہور نو تے بے جو قصور دی گڈی تے امید نہ رکھے آجے کہ لاہور پہنچ جائیں گے او پائیو ذرا غور کرو جدوں اساں گھر کبوتر رکھے نے تے پھر امید رکھنی کہ ساڑیاں نسلاں کبوتر بعد نہ بڑھن گیاں شو پیس یہی رہ گئے نے اور کوئی پرندہ نہیں رہ گیا شو پیس میں اے نہیں فتوہ لاندہ پرندہ رکھنا جائز نہیں جائز ہی صحیح بخاری چاندہ ہے حضرت ابو طلحہ دے پتر نے چڑی رکھی سی چڑی مر گئی تے ابو طلحہ بڑے غم زدہ بڑے پریشان غم زدہ تے نبی علیہ السلام نو چونکہ بچے نہ پیار بڑا سی نا اللہ برکت شکریہ ہاں جی ذرا توجہ نبی علیہ السلام تشریف لے آئے آپ نے فرمایا یا امیرو ما فعل النغیر امیر او پتر تیری چڑی دا کی بنے ہیں یعنی نبی علیہ السلام نے تھے اے نہیں کیا کہ تسی پرندہ رکھیا کیوں ہے ہاں اے ضرور ہے پرندہ رکھو او دی دیکھ بھال پوری کرو او نہ وے پکھا پیاسا مرجے تے او مائی جنہیں بلی رکھی پکھی پیاسی مر گئی تے آپ نے فرمایا میں ویکھ کے آیا او ہتھاں دیاں نوندرا مارن ڈئی سی دے چہرے سزا مل رہی سی جے پرندہ رکھنے ہیں کوئی بھی جانور رکھنے ہیں او دی دیکھ بھال تواڈے تے فرض ہے تو خیر عرض کر رہے ہیں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے اندر اے چیزاں نہیں میرے پیغمبر تے اینا نکے نکے عیباں تو بھی پاک نے ہن بات توجہ کریا جے میرے پیغمبر نے جانوراں آپس میں لڑان تو منع کر دیتا ہے لیکن بڑی حیرانگی دی گل ہے اج لوکی جنہاں نو پیر تے مرشد دا درجہ دیندے نے انہاں دے عرس ہوندے نے عرساں تے میلیاں دے اشتہار چھپدے نے تے باقاعدہ
ٹائم ٹیبل دیتا جاندا ہے، اینے ٹائم تو اینے ٹائم تے چادر پوشی ہوئے گی، اینے ٹائم تو اینے ٹائم تے لنگر ہوئے گا، تے اینے ٹائم تو اینے ٹائم تے فلانے بابے دے عرس تے ریچھ تے کتے دی لڑائی ہوئے گی۔ نیٹ تو اشتہار چیک کر لو، اینے ٹائم تو اینے ٹائم تے کتیاں دی لڑائی، اینے ٹائم تو اینے ٹائم تے مرغیاں دی لڑائی۔ تے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم ایسے مرشد نے جنہاں نے جنوراں دا بھی خیال رکھے آئے، وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ میرے پیغمبر دنیا دی ہر مخلوق دے واسطے اللہ دی رحمت بن کے آئے نے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے انہاں جانوراں نوں لڑا کے تے انہاں تے ظلم نہ کریا کرو۔ ہن بات تے غور کر دے ڈایا جے، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم ایسے مرشد پاک نے جنہیں ساریاں دا خیال رکھے آئے، لیکن جڑے بناوٹی مرشد نے ایتھے کی ککڑاں دی لڑائی، کتیاں دی لڑائی تے رچ کتے دی لڑائی تے اٹھاں دی لڑائی ہے۔ حضرات ان بات تے غور کریا جے گل نو اگے چلاندا جاواں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان مستدرک حاکم دی اندر آپ فرماندے نے لوگوں گناہ کرنا تے بڑی دور دی گل ہے، میرے دل اندر کدی گناہ دا خیال بھی نہیں آیا سوائے 2 مرتبہ دے۔ کدی گناہ دا خیال بھی نہیں آیا، صرف 2 مرتبہ خیال آیا ہے، گناہ نہیں کیتا۔ وہ کیڑا گناہ جدا خیال آیا جنہوں اج کل اسی مسلمان گناہ سمجھ دے ہی نہیں، تے نبی پاک فرما رہے نے گناہ او کی؟ میرے پیغمبر فرماندے نے میں بکریاں چارنا سا مکہ مکرمہ دیاں پہاڑیاں تے، کیونکہ نبی پاک دی حدیث مبارکہ کہ اللہ نے ہر نبی تو بکریاں چروائیاں نے، نبوت دا اعلان کروان تو پہلے پہلے ہر نبی تو بکریاں چروائیاں، کیونکہ بکریاں دا مال جیڑا ہے تو انہوں معلوم ہے ساریاں مالاں تو زیادہ ستان والا ہے۔ ادھروں روکو ادھر، ادھروں روکو ادھر، کیوں جی حافظ ساملہ پٹی صاحب؟ بکریاں دا مال۔ اللہ اکبر۔ اللہ رب العالمین نے ہر نبی نو پہلا مشق کرائی، اے بکریاں چار کے مشق کر لو، جی میں بکریاں تانوں ستا رہیاں نے تسی برداشت کر رہے ہو کہ کی کریے ہے تے جنوارے اس طرح تواڈیاں قوماں بھی تانوں ستانا ہے تے انجی تساں برداشت کرنا ہے۔ حضرت علامہ احسان الہی ظہیر رحمت اللہ علیہ انہاں دے والد گرامی تواڈے چو شاید کئیاں دی ملاقات ہوئی ہوئے، حاجی ظہور الہی صاحب رحمت اللہ علیہ، بڑے ولی اللہ، نیک تے صالح شخص، بڑے ہی مخلص، بڑے ہی مخلص۔ میں ادو گجراں حافظاں روڈ تے جمعہ پڑھانا سا تے کدی کدی نا کدی کدی حاجی صاحب اتنے جمعہ پڑھن تشریف لے آندے، میں بھی اتنے انہوں دے محلے درس دین جانا سا کئی مرتبہ۔ حاجی صاحب رحمت اللہ علیہ مینوں کئی مرتبہ بحال ہے نا مولوی صاحب تبلیغی جماعت والے نا ٹائم لاؤ ٹائم۔ حاجی صاحب کی گل ہے؟ وہ دعوت انہوں دی ٹھیک نہیں، لیکن تمہیں مشق ہوئے گی جدوں آپ جاؤ گے نا لوکاں دیاں جھڑکاں کھاؤ گے تہاڈی مشق ہوئے گی کہ جماعتاں دیاں گلاں برداشت کرنیاں نے تے نالے ویسے بھی جڑیاں ساڈیاں اہل دیاں دیاں جماعتیں نے اللہ ہی رحم کرے نا، بس اللہ ہی ہدایت دے، جنہاں ہر ویلے مولویاں دے کیڑے کڈنے اپنے پاویں وڈے وڈے سنڈے ہون وہ نہیں نظر آنے۔ اللہ اکبر۔ نکی نکی گل تو اج بھی میں آ رہا ہاں ایک مولوی صاحب دی ایک بندہ فون کر کے شکایت کرن دیا، روز ہی کوئی نہ کوئی ہو جا فون آیا ہوتا ہے۔ کوئی نہیں، علماء بھی انسان نے، کمی کوتاہی ہوئے کلیاں بٹھا کے اصلاح کریا کرو۔
تواڈی اصلاح نال ایک بندہ سور جے گا، ممکن ہے اللہ تواڈے واسطے وہی صدقہ جاریہ بنا دے۔ تو خیر عرض کر رہے سا حضرات رب العالمین نے مشق کرائی ہے تے میرے آقا فرما دے نے میں بھی بکریاں چاریاں نے تے مکہ مکرمہ دیاں پہاڑیاں تے بکریاں چرا رہا تے میں اپنے نال دے چرواہیاں نو کہنا لو تسی میری بکریاں دی راکھی رکھو تے میں مکہ مکرمہ جانا تے اوتھے فلانے سردار دی بیٹھک اندر لونڈیاں گانے گا رہیاں نے، گلوکارہ گانے گا رہیاں نے، میں انہاں دے چند بول یاد کر کے آکے تانوں سنانا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آواز بڑی پیاری سی، آواز بڑی پیاری آواز ساڑھے بھی ماشاءاللہ بعض خطبہ دی بڑی اچھی آواز، لیکن آڑا ٹرینڈ چلیا ہے نا، یہ ٹرینڈ اچھا نہیں انہاں خطبہ واسطے۔ چلو ایک تے ہے کہ حقیقتاً کسے خطیب دی طرز اتاری او دی طرز تے او دی انداز تے تقریر کر رہا ہے، ٹھیک ہے، ٹھیک اچھی بات، کوئی عرض نہیں۔ سنن نسائی وچ بلال نے اذان کہی تے 10 منڈیاں نے حضرت بلال دی نقل لائی، سب تو اچھی طرز ابو محذورہ نے لائی، نبی پاک نے بیت اللہ دا بانگا بناتا، چونکہ وہ بطور مذاق نہیں سی، ایک مذاق بن گیا۔ ایک خطیب اٹھیا، ایک طرز فلانے، ایک فلانے دی طرز، ایک فلانے دی، ایک میں کسے اپنے مقامی ایڈے خطیب سے انہاں والی اشارہ نہیں میرا، یہ تو ساڑھے بچے نے، میں بڑے بڑے سیانے خطبہ دی گل کر رہا ہوں، معروف خطبہ دی، فلانے خطیب دی طرز، کوئی ادھروں آندا فلانے دی بھی، کوئی ادھروں آندا فلانے دی بھی۔ افسوس ساڑھے جلسے رہ گئے فرمائشاں، توڑا دین سمجھانا سی لوگوں نے، وہ کتھے چلا گیا؟ ایک دین سمجھان دا ذمہ دار تساں بلائے ہے، وہ کو سنو وہ کی تانوں سنان آیا ہے، فرمائشاں ایہو جیاں یہ انہاں خطباں واسطے اسی تے لوکاں کولوں سینٹ جو کہ سننے ہیں نا گلاں، جڑے سنجیدہ لوگ ہوندے نے وہ اس گل نو بالکل اچھیاں نہیں سمجھتے، بلکہ جڑے لوگ القابات دیندے نا وہ میں بیان نہیں کرنا چاہتا۔ اینی ٹرینڈ اچھا، ہاں مستقل طرز ٹھیک ہے، اچھی بات ہے، انہوں نے کسی اچھے خطیب دی طرز تے بیان کرو۔ حضرات ان باترہ توجہ فرمان دے ڈایا جے، عرض کیتا کہ اللہ پاک دے سونے پیغمبر دی آواز بڑی پیاری ہے، تے میرے پیغمبر فرمان دے نے میں مکہ مکرمہ وے داخل ہویا، ایک مکان چو کوئی شور دی آواز آئی، میں پوچھیا کہ ایتھے کا دیاں آواز آنے، لوکاں دسیا کہ شادی والا مکان ہے، فلانی گلوکارہ ایتھے گیت گان آئی ہے، او دا شو شروع ہون والا ہے، آپ فرمان دے نے لو میرا مقصد ایتھے حل ہو گیا، میں بھی دو بول یاد کرنا، فرماندے نے گلی دی اندر ایک چٹان پئی ہے، میں او دے تے بیٹھ گیا، مینوں تھکن محسوس ہوئی، میں لیٹ گیا، لیٹیاں نیند اینی گہری آئی کہ ساری رات ہی گزر گئی، اللہ نے اس شو تو مینوں اس طرح بچا لیا ہے، لے یغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمتہ علیک ویہدیک صراطا مستقیما۔ حضرات میرے پیرو مرشد پاک نے کہ جنہ دا بچپنا میں اللہ نے گناہاں تو پاک بنایا ہے، اور نال اے بھی مسئلہ ثابت ہویا، میرے پیغمبر فرماندے نے گناہ کیتا نہیں، گناہ دا ارادہ کیتا لیکن اللہ نے بچا لیا، پتہ چلیا کہ گانے سننا گناہ ہے، میرے پیغمبر نے انہوں گناہ کہہ دیتا ہے، گانے سننا گناہ ہے۔ حضرات ان بات را توجہ کر دے جایا جے، سننی نسائی بیچاندہ ہے، جس ویلے میرے پیغمبر فرماندے نے دو آوازاں تے اللہ دی لعنت ہے، ایک نوحہ خانی دی آواز ہے تے دوسری گویے دی آواز، اور ہووے اہل توحید، ہووے اہل سنت اہل حدیث، ہووے
قرآن و سنت دا دعوے دار تے او دے موبائل اندر کنجریاں دے گانے ہون تے کنجراں دے گانے ہون، کنے افسوس دی بات ہے حضرات گانے گانے میرے پیغمبر دی حدیث پاک تو ثابت ہو گیا کہ گناہ ہے، اور گانے سننے بھی گناہ نے۔ اور بات ترا توجہ فرما دے ڈایا جے، عرض کر دیتا کہ انہاں گانیاں تو بچنے نبی پاک دی ایک اور حدیث سماعت فرما دے ڈایا جے، جنہاں لوگاں نو گناہ گانیاں دا چسکا لگ گیا، کیوں لگ گیا؟ اس واسطے لگ گیا، فرمایا شیطان گویے دے کندیاں تے چڑھ کے بیٹھ دے تے اپنے پاؤں لٹکاندا ایتھے، تے جدو گویا گانا گاندا تے شیطان اپنی ایڑی ایتھے ماردا، جدو ایڑی ماردا نا تے او دی آواز اندر ہلارا پیدا ہوندا ہے، جدو دی آواز اندر ہلارا پیدا ہوندا ہے، او دی آواز وچ ایک سوچ تے چسکا پیدا ہوندا ہے، جڑا چسکا انہاں لوگاں نوں ہے جڑے او دے عادی نے۔ انہیں چسکا کون پیدا کر رہا ہے؟ شیطان، ایڑیاں مار کے، ہووے اہل توحید، ہووے اہل حدیث، ہووے اہل سنت، تے شیطانی چسکیاں پیچھے لگے۔ اللہ اکبر۔ لو ذرا ہن بات تیرا توجہ فرما دے ڈایا جے، انہاں گانیاں تو بچنے گانیاں تو میرے پیغمبر دی حدیث میں عرض کر دیتی ہے اللہ دی دو آوازاں تے لعنت ہے۔ ہن اسے واسطے میرے پیغمبر انہاں چیزاں تو نفرت کریا کردے سن۔ سنن ابی داؤد تے مسند ابی یعلا دے اندر حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ میرے پیغمبر اسلام دے نال نے تے نبی پاک دے کناں دے اندر ساز باجے دی آواز پئی، حضرت نے اپنیاں انگلاں نال کناں نو بند کر لے آئے، فرمایا عبداللہ ٹریا میرے نال، جتھے اے دی آواز بانی بند ہوے گی اوتھے مینوں اشارہ کر دئی۔ آپ نے پھر انگلاں کناں چوں کڈیاں نے، میرے پیغمبر نو تے انہاں دی آواز تو اینی نفرت حضرت کناں وے انگلیاں لے لیندے۔ آج ساڈے پیر و مرشد جنہاں دے اندر اے صفتاں پائیاں گئیاں نے، بدرجہ اتم و اکمل پائیاں گئیاں نے، کرو دوستان دے ملازاں وطیرے، سانو آخ دینے وہابی بے پیرے، اینا نو کتے ملنی ٹوئی نہیں، کیونکہ اینا بے پیران دا پیری کوئی نہیں۔ میرے دوستان دا غلطے بیانے سنو کن لا کے، یہ ساڈا اعلانے جدی دنیا اتے نہ ملدی نصیرے، ساڈا پیر لوگو پیران دا پیرے۔ اللہ اکبر، زندہ باد۔ جدا نام لیا سینے ٹھنڈ پہ جائے، تے بلاں دے اتے جویں کھنڈ پہ جائے، مزمل مدثر بشیر و نذیرے، اسی ہاں مرید اس دے تے او ساڈا پیرے، کئیاں دی نظر چو پھیرے سائی نہیں لیندی، ساڈی ہور کدرے نظر ہی نہیں پیندی، سانو سونے ورگا تے دسدا کوئی نہیں، سانی ساری دنیا تے جسدا کوئی نہیں، اسی کوئی نہیں کر دے اضافہ اضافی، سانو ساڈا پیر کلا ہی کافی، بہتے پیراں والے ہو ویرو پراؤ، جے انج دا کوئی لب دا تے لب کے لے آؤ، جاؤ ساری دنیا دا چکر لگاؤ، جے لب دا کوئی تے لب کے لے آؤ، ساڈے پیر و مرشد جننے بھی نے سارے، ساڈے پیر دی جتیاں دے اتوں دیوارے، ساڈا پیر سارے جہانوں نیارا، جدا نام نامی محمد
محمد پیارا صلی اللہ علیہ وسلم میں دس رہے ہیں ساڈے مرشد پاک دو صفتاں بدرجہ اتم و اکمل موجود نے فرمایا لے یغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمتہ علیک ویہدیک صراطا مستقیما آئیے ہون میں تیسری نشانی دساں تیسری شرط صرف دساں مرشد پاک دی ہون بات غور کرے آجے میرے مرشد پاک دی تیسری شرط دساں لگا کہ مرشد اوے جدی ذات لوکاں واسطے نمونہ ہوئے حضرات ان ساری کائنات دے وچوں ساری امت دے وچوں سب تو افضل تے اعلی شان صحابہ دیئے لیکن صحابہ دی ذات نمونہ نہیں صحابہ دی ذات نمونہ نہیں صحابہ دی ذات نمونہ نہیں صحابہ دا ایمان نمونہ ہے اور بات نہ توجہ فرما دے ڈایا جے صحابہ دی ذات نمونہ نہیں صحابہ دا ایمان نمونہ ہے اور ذات نمونہ تے صرف نبی پاک دی ذات نمونہ ہے فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا رب العالمین دا قرآن فرمایا لوگو میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم تواڈے واسطے بہترین نمونہ نے اور بات غور کر دے جایا جے میرے پیغمبر نے نماز پڑھی سلو کما رأیتمونی اصلی حضرت دی نماز لوکاں واسطے نمونہ بن گئی حضرت نے روزہ رکھیا لوکاں واسطے سیمپل بن گیا حضرت نے حج کیتا لوکاں واسطے سیمپل بن گیا حضرت نے نکاح کیتے حضرت دے واسطے سیمپل بن گئے نے یعنی میرے پیغمبر جیڑا بھی کم اپنی زندگی دا اپنا ساتھی عمل کیتا ساتھی کم کیتا معاملات کیتے نے لوکاں واسطے سنت بن کے دین بن گئے مرشد ہوے جدی ذات نمونہ کیونکہ مرشد دے کولو دین لینا او دے جڑیاں ذاتی معاملات نے جدوں ادا کرے گا تے مریدان دے واسطے دین بن جائے گا حضرات ہن دسو حضرات آمینہ دے لال تو علاوہ کیڑا بندہ ہے جدی ذات نمونہ ہوئے کوئی نہیں ذات نمونہ تے نبی پاک علیہ السلام دی نمونہ ہے پھر ثابت ہویا کہ ایسے وجڑی ہے بدرجائے اتم و اکمل پائی گی تے میرے پیغمبر دے اندر پائی گئی ہے اس شرط تے صفت دیتے بار نلوی اگر پوری کائنات اندر مرشد تے اکو ذات او میرا محمد پاک صلی اللہ علیہ وسلم نبی پاک ساڈے مرشد تے اسے وقت اسی کیا کرنے آنا کئیاں مان فخر وزیران تے کئیاں دولتاں براں امیران تے کئیاں شعبتاں بازاں پیران تے نہیں بننا انہاں سہارا اے ساڈا مرشد مدنی پیارا اے او دے بنا نہیں گزارا اے ساڈا فخر بیو ساڈا مان بیو
ساڈا فخر بیو ساڈا مان بیو ساڈی آن بیو ساڈی شان بیو ساڈا مرشد کامل دلارا ہے ساڈا مرشد مدنی پیارا ہے او دے بنا نہیں گزارا ہے سانو لامبے جان دی لوڑ نہیں ساڈے مرشد وچ کوئی تھوڑ نہیں آیا اے ہو جا کوئی ہور نہیں آیا اے ہو جا کوئی ہور نہیں جن دین سنایا سارا ہے ساڈا مرشد مدنی پیارا ہے او دے بنا نہیں گزارا ہے حضرات یہ میں چوتھی شرط کراں مرشد ہووے جڑا نعت کے وئی ہووے ہن ویکھو صحابہ دی ساری امت تو اعلی شان ہے صحابہ چو 1400 حدیبیہ دی شان ہے انہاں دے وچوں بدریاں دی شان اونچی شان ہے بدریاں چو 4 خلفاء دی اونچی شان ہے اور اونچیاں شاناں والے صحابہ انہاں تے وہی نہیں اتر دی غلطی لگ گئی حضرت عمر خلیفہ راشد نے کہندے نے حج تمتع نہیں کرنا مسئلہ دسن اندر غلطی لگ گئی ایک کے گناہ ایک کے مسئلہ دسن اندر پلے کھا لگ جانا غلطی لگ جانا گناہ ہو رہے غلطی ہو رہے صحابہ دیاں غلطیاں گناہ اللہ نے معاف کر کے مغفور اللہم بخش دیتے حضرات ان غلطی لگ گئی ہے سکے بیٹے نے کہا دیتے ہیں کہ شریعت میرے پیغمبر تے نازل ہوئی ہے میرے ابو تے نازل نہیں ہوئی ہے اس واسطے خلیفہ راشد حضرت عمر نو غلطی لگ گئی ہے کیونکہ وہی نہیں اتر دیا حضرت عثمان بن عفان نے بھی ایہو اعلان کیتا حج تمتع نہیں کرنا حضرت علی کھڑے ہو جاندے نے کہندے نے کسے بندے دے کہن تے سنت نہیں چھڈاں گے حضرات انہاں تے وہی نہیں اتر دی غلطی لگ گئی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے نہروان دی اندر خارجیاں نو اگلا کہتے ساڑ دیتا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اگر میں اوتھے ہوندا میں حضرت علی نو کہہ دیندہ میں حضرت علی نو کہہ دیندہ کہ انہاں نو اگ اندر نہیں جلانا کیونکہ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے منع کیتا ہے فرمایا اللہ تو علاوہ کسے نو اجازت نہیں کہ کسے نو اگ دا عذاب کرے ہن پتہ چلیا کہ حضرت علی نو اس مسئلے اندر غلطی لگ گئی غلطی آجے تواڈی وجہ حضرت تشریف لے آ رہے سن میں استقبال کردہ میں حدیث بیان کر رہے ہیں مڑیا نعرے ٹھوک دیتے ہیں علماء کلب کلب کے تھک گئے نے پر تواڈی تربیت نہیں ہو رہی خدا دا خوف کھاؤ خطیب قرآن پڑھ رہے ہیں حدیث پڑھ رہے ہیں نواز چیمہ آجے اودی کی حمیت ہے قرآن دیس دے سامنے ایک عالم دین تشریف لے آندے نے میں ذرا وقف کر لیندے ہو حدیث پوری ہو لیندے ہو گل پوری ہو ہن ویکھو میں گل تانوں سناتی ہے میں تانوں سوال کیتا تانوں کسے نے جواب نہیں آیا تواڈی توجہ نعرے اول ہو گئی کنی قیمتی گل کھا گیا نعرہ ہاں ہن استقبال کرنے ہیں ماشاءاللہ حضرت علامہ حافظ عبدالرزاق ساجی صاحب خطیب جڑا تقریر کر رہا ہے انہوں موقع دے استقبال کراندا تواڈا نہیں طریقہ اچھا اللہ ہن کئیاں منڈیاں منہ بنا ہے میرے نال انہاں گلاں تو یہ تواڈی تربیت ہے کیونکہ تواڈی وجہ تو ہور بھی کئیاں نوں گل انہاں تک پہنچے گی ہاں جی ذرا توجہ کرے آجے حضرات ذرا توجہ فرماندے ڈایا جے میں عرض کر رہا سا کہ جدے تے وہی نہ اترے انہوں کتے نہ کتے کسے مسئلے اندر غلطی آواز نہیں آئی غلطی
غلطی لگ جاندی ہے، غلطی لگ جاندی ہے۔ حضرت علی خلیفہ راشد نے وہی نہیں اتری تے غلطی لگ گئی ہے کہ انہاں نو اگ اندر جلا دیتا، یا یہ کہہ لو کہ انہاں تک حدیث نہیں سی پہنچی ہے، حدیث پہنچی ہے جہباد دی اندر حدیث پہنچی ہے، پتہ چلیا کہ جدے تے وہی نہ اترے انہوں کتے نہ کتے غلطی لگ جاندی ہے۔ اور غلطیاں تو پا کے میرے محمد دی ذات ہے، کیوں؟ اس واسطے کہ میرے آقا اللہ دی وحی نال بول دینے، وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ فرمایا میرے پیغمبر اسلام دین کے اندر کوئی گل نہیں کردے، جڑی کردے نے اللہ دی وحی نال کردے نے۔ سبحان اللہ، سبحان تواڈے شکوے کرن دے سن کہ حافظ عبدالرزاق ساجد صاحب فون نہیں چکن دے، جڑے فون چکن نہیں سن دے او آگے جے تے جنہ چکے نے وجہ لیٹ جے۔ اللہ اکبر، انشاءاللہ اللہ خیریت رکھے، دوسرے خطبہ بھی انشاءاللہ تشریف لے آن گیا۔ اصلے وے کہ خطبہ کیونکہ آپ صاحب اکثر ڈرائیونگ آپ کر دینا تے ڈرائیونگ دے دوران فون سننا خطرناک کام ہوتا ہے، وہ پھر اس واسطے کئی مرتبہ اگنور کر جاندے نے تے دنے پھر انہاں دی مصروفیت ہوندی ہے پڑھان دی، پھر اور ذمہ داریاں کالج دیاں ہوندیاں نے، اس واسطے وگرنہ فون کریے جدوں انہاں پتہ چل جے سن لیں، کئی مرتبہ جوابی کال کر دیندے نے۔ اللہ اپنی صحت و عافیت والی اللہ انہوں زندگی دے، تندرستی دے، اپنی رحمت دے سائے تھلے رکھے۔ تو پائیو میں بات ختم کر لگا، ہن گل تے غور کرے آجے۔ حضرات چار شرطاں جڑیاں قرآن پاک دے وچوں میں دسیاں نے مرشد پاک دیاں، اے چارے دیاں چارے پائیاں گئیاں نے بدرجہ اتم و اکمل تے میرے تے تواڈے پیرو مرشد نبی پاک دے اندر پائیاں گئیاں نے۔ پتہ چلیا کہ پیرو مرشد اکو ذات ہے، میرا محمد پاک ہے۔ ہن اگر کو بندہ نبی پاک تو علاوہ کسے ہور نو مرشد کے اندر دی بیعت کر دے تو میرا مرشد ہے، اور نبی پاک دا حق چھین کے انہوں دے رہے ہیں۔ جب تک اہل حدیث زندہ نے اپنے پیغمبر دا حق کسے نو چھینن دیواں گے، اپنے محبوب دے حق دی خاطر لڑ دے رہا گے، کہو انشاءاللہ۔ اپنے پیغمبر تے اپنے مرشد پاک اپنے محبوب دے حقوق دی خاطر لڑتے رہاں گے، مرتے رہاں گے، لوکاں نو کہندے رہاں گے سب جھوٹے نے، سب فراڈے۔ اگر سچا مرشد ہے ایک کوئی ذات ہے، میرا محمد پاک ہے صلی اللہ علیہ وسلم۔ میں سوال کرنا، جنہیں آج کل دے پیر سارے کٹھے کر لو، ایمانداری نہ دسیا جے جنہوں نے علم ہے کسے ایک صحابی دے درجے نو پہنچ سکتے نے؟ سارے کٹھے ہو کے کسے ایک صحابی دے درجے نو پہنچ سکتے نے؟ چلو میں ذرا تھوڑی جی ونڈ کڈا، زیادہ نہیں، تھوڑی۔ اللہ دے رسول علیہ السلام فرماندے نے، میرا ایک ادنا صحابی دانیاں دا ایک مد یا ادھا مد، پنجابی وے کہہ لو کہ دانیاں دا 3 پا یا 1.5 پا دانے اللہ دی راہ ویر خرچ کرے تے خیر صحابی جیڑے پہاڑ جنہ سونا اللہ دی راہ خرچ کرے۔ غیر صحابی دا غیر صحابی سارے پیرو مرشد جننے بھی نے، اے سارے غیر صحابی نے، اے سارے پہاڑ جنہ سونا اللہ دی راہ دین، انہاں دا پہاڑ جنہ سونا نبی پاک دے 1.5 پا دانیاں دے ثواب، نبی پاک دے صحابی دے 1.5 پا دانیاں دے ثواب نو رل نہیں جے سکدا، اتنا فرق ہے۔ اللہ اکبر، زندہ باد، زندہ باد۔
حضرات نے نبی پاک دے صحابہ اگر مرشد دی بیعت لینی جائز ہوندی میرے پیغمبر تو بعد اگر کو مرشد بندہ حضرت ابو بکر بندے تے لوکاں تو بیعت لیندے اگر پیرو مرشد نبی پاک تو بعد بننا جائز ہوندا حضرت عمر بندے تے لوکاں تو پیری مریدی دی بیعت کراندے حضرت عثمان بندے حضرت علی بندے حضرت حسن و حسین بندے طلحہ زبیر بندے ساتھ سعید بندے بلال تے انس بندے صحابہ اکرام بندے نے صحابہ دی تعداد جڑی لاکھ تو اتے تعداد ہے صحابہ دنیا دے اتے پھیلے نے تبلیغ واسطے ساڈے یہاں ہندوستان سی پاکستان تے ہندوستان کٹھا سی ایتھے سندھ دے شاہ ٹھٹھے تک آئے نے ملتان تک آئے نے جناب یمن اندر گئے نے عراق اندر گئے نے ایران اندر گئے نے شام اندر گئے نے صحابہ پھیلے نے مینوں دنیا دا کو پیر تے مرشد تے مشائخ کوئی مولوی صحیح سند دے نال ایک روایت پیش کرے یا حدیث دی کسے کتاب چو پیش کر دے تاریخ چو پیش کر دے سیرت دی کسے کتاب چو پیش کرے صحیح سند دے نال ایک روایت پیش کرے پیغمبر دے کسے صحابی نے کسے علاقے اندر جا کے پیری مریدی دی بیعت کروائی ہوئے نہ بیعت نو تیاراں پوری دنیا دے مشائخ پوری دنیا دے مولوی تھک جان گے ایک روایت پیش نہیں کرنگے کیونکہ صحابہ نو پتا سی مرشد ایک کوئی ذات محمد پاک ہے صلی اللہ علیہ وسلم. اب تسی بھی میں مذاق چی نا حق کھوئی آیا کرو انہوں کہتا مرشد جی فلانے نے کہتا مرشد جی ایک کوئی مرشد ہے مدینے والی سرکار تسی بھی کئی مرتبہ مذاق نہ شروع ہو جاندے نہیں کرنا مذاق چ بھی یہ گل نبی پاک دا کو حق چھین جے اسی مر نہ جاؤں گے رد کر دے رہا گے جڑا ساڑے نبی دا حق کھوئے گا دا رد کر دے رہا گے. حضرات توجہ فرما دے رہا جے میں روایت پیش کر لگا ماں تبرانی اوسط دی لمبی روایت او دا ایک ٹکڑا قاضی سلیمان منصور پوری رحمت اللہ علیہ انہوں نے دا اردو ترجمہ پیش کیتے ہیں رحمت اللہ العالمین انہوں دی کتابی ہو دے اندر اور بات را توجہ فرما دے رہا جے میرے پیغمبر دی زندگی دا آخری بدھ والا دین آیا حضرت دی زندگی دا آخری بدھ آیا آپ نے بڑا فصیح و بلیغ خطبہ ارشاد فرمایا آخر تے آپ نے فرمایا میرا سلام توانوں بھی اور انہوں جڑے میرے تو بعد اسلام دے ذریعے میری بیعت وے داخل ہون گے. ہون دسو حضرہ اسلام دے اندر بندہ کیویں داخل ہوندہ ہے اسلام دے اندر بندہ داخل ہوندہ اقرار کردے اللہ دی توحید دا تے نبی پاک دی رسالت دا اشہد اللہ الہ الا اللہ میں گواہی دینا اقرار کرنا کہ اللہ تو علاوہ کوئی الہ نہیں پھر اگے اشہد ان محمد الرسول اللہ میں اقرار کرنا گواہی دینا کہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے سچے قاصد نے پیغام رسانے حضراتوں نے جن نے اقرار کر لے ہیں وہ اسلام دے وچ آ گیا ہے اور اس اقرار نو کی کہندے نے اینو کہندے نے بیعت. ساڑھے پنجابی اردو وچ لفظ چلدا ہے اے زمین ٹھیکے لئی دے کے بے لفظ چلدا ہے بولو چلدا ہے اے بے کی ہوندی ہے سودا خریدیا ویچن والے ویچیا پلاٹ زمین زری سکنی جو بھی رجسٹرار دے سامنے گئے انہوں نے اقرار کراندہ ہے ہاں بھئی تو ویچی ہے زمین ویچی کنے دی اینے دی تو خریدی ہے ہون جدو دومی کر دینے اقرار اس اقرار دا کی نام ہے بے دا لغوی معنی ہے اقرار اور یہ دیکھے تائے تنیس لاؤ بیعت اسے باب چو مصدر ہے بیعت دا معنی ہے اقرار بیعت دا کی معنی ہے ہونتے تو ہمیں ایڈے سوکھے طریقے نہ سمجھا یہ لفظ بیعت ایک کوئی مادہ ہے ہون بیعت دا معنی کی ہے اقرار
जिन्हें कलमा पढ़ लिया उन्हें इकरार कर लिया, नबी पाक दी बैत विच आ गया है। ते जदों नबी पाक दा कलमा पढ़ के नबी पाक दी बैत कर लईए, जदों एक दी बैत करिए फिर नाल दूजे दी बैत करिए, उसूल वे के पहले दी बैत टुट जाती है। और पहले दी बैत उदों तोड़ी दी है जदों दे अंदर कोई नकस ते ऐब नजर आवे। केड़ा नक्श तुसां नबी विच डिठा, केड़ा केड़ा नक्श तुसां नबी विच डिठा, निस्बत नबियों तोड़ी, निस्बत तोड़ सोने दे वल्लों गैरां दे नाल जोड़ी। मेरे पैगंबर दी बैत करके फिर होरां दी बैत कर लई। मैं तुहानू बड़े अदब दे नाल पुछांगा, मेरे पैगंबर वे केड़ा नक्श नजर आया? हजरत दी बैत कलमा पढ़ के करके होर दी बैत करके ते नबी पाक दी बैत तोड़ ली जे, केड़ा नक्श नजर आया है? पर सानू सोने वे कोई नक्श नजर आया? आवाज नहीं आई, जरा बोलो ऐन दिशां दी तरह। सानू सोने अपने महबूब विच कोई नक्श नजर आया? इसे वास्ते आका दी कदी बैत तोड़ी नहीं ते तोड़न दा कदी ख्याल भी आया? माशा अल्लाह माशा। बस हुण चंद मिनटां विच बैत दियां 4 किस्मां बयान करके गल मुकान ताकि तुहानूं बैत दी समझ आ जाए। बैत दियां ने 4 किस्मां। एक है बैत इस्लाम, जिन्हों बैत समा इताअत क्या जाता है। ये बैत सिर्फ नबी पाक दी है, नबी पाक तो इलावा किसी दी नहीं। रब्बुल आलमीन ने 28वें पारे अंदर किया, वमा आताकुमुर रसूलो फखुजूहु वमा नहाकुम अन्हु फंतहु वत्तकुल्लाह। अल्लाह रब्बुल आलमीन इरशाद फरमाते ने, हुण कुरान पाक ते गौर करया जे। फरमाया मेरा पैगंबर जो तुहानू तालीम देवे कबूल कर लो, जिथों मेरा सोना रोके उथों रुक जाओ। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी समा इताअत दी बैत करो कि बैत करने आ, इकरार करने आ। सोना जिथे टोरेगा टुरांगे, जिथों मोड़ेगा मुड़ांगे। ये बैत समा इताअत सिर्फ नबी पाक दी, नबी पाक तो इलावा किसी होर दी बैत कीती जाए, इस बैत नूं कहांगे बैत तकलीद। और बैत तकलीद शरीयत अंदर हराम है, और जिन्ने पीर ने सब बैत तकलीद करांदे। ऐ सारे पीर मुर्शद बड़े ने बैत तकलीद करांदे ने कि जिथे टोरांगे टुरोगे, हाँ जी टुरांगे, जिथों मोड़ांगे मुड़ोगे, हाँ जी मुड़ांगे। ये बैत करवांदे जे। ये बैत सिर्फ नबी पाक दी है, नबी पाक तो इलावा जड़ा होर कोई ये बैत करवाए उहदे वास्ते हराम है। सिर्फ पैगंबर दी ओदी दलील मैं कुरान चो दी। अगर पैगंबर तो इलावा किसी दी बैत जायज़ है तो दलील पेश की जाए। हातू बुरहानकुम इन कुंतुम स्वादिकीन। लड़न दी लोड़ नहीं, झगड़े करन दी लोड़ नहीं, मुकाबले करन दी लोड़ नहीं। इको दलील लियाओ, सच्ची होते दलील लियाओ। नबी पाक तो इलावा कोई मुर्शिद और बैत समा इताअत मेरे पैगंबर तो इलावा किसी दी जायज़ नहीं। नंबर 2 बैत हिजरत, ये फतह मक्का तक सी, उस तो बाद खत्म। नंबर 3 बैत जिहाद, ये जारी है क़यामत तक जारी। मुहासते लड़ाई हो रही है, कुफर इस्लाम दी जंग है। जंग सियासी ना होवे, अल्लाह दे कलमे नूं बुलंद करन दी खातर जंग होवे। जंग हो रही है, उथे अमीर वक्त दा कहंदा है
جیڑا اتھوں دا امیر بنے ہیں، امیر لشکر کہندا سارے بیعت کرو، مر جاواں گے واپس نہیں جانا، یا علاقہ فتح ہو جائے گا، ایتھے اسلام دا چنڈا بلند ہو جائے گا۔ حضرات تو بیعت قیامت تک جاری ہے۔ چوتھے نمبر تے بیعت خلافت، وقت دا حاکم، ملک دا حاکم، امیر تساں چننا ہے۔ پنڈ دے جڑے چیدہ چیدہ لوگ جنہ دے متحت لوگ انہاں دیاں گلاں مندے نے، وہ چیدہ چیدہ ہر علاقے دے لوگ اقرار کرن سانو فلانا امیر حاکم منظور ہے، ٹھیک ہے، انکار نہیں۔ یہ ہے بیعت خلافت۔ اے نے چار قسمہ بیعت دیاں جڑیاں میں عرض کیتیاں نے، اور اے نے شرائط چار جڑیاں میں عرض کیتیاں مرشد دیاں، اور تمام شرطاں میرے محبوب اندر بدرجہ اتم و اکمل پائیاں گئیاں۔ لہٰذا نبی پاک تو علاوہ سب دیاں بیعتاں توڑ دیو، پیری مریدی دی بیعت صرف نبی پاک دی رکھو، ایدج کامیابی، ایدج کامرانی، ایدے اندر جنت، ایدے اندر رب دی رضا، اللہ اتے قائم تے دائم رکھے۔ اللہ الرحمن میرے ویر بھائی مولانا محمد امین حیدری صاحب، انہاں دے رفقا ساتھی بھائی جوید صاحب، اور محترم پیارے بھائی عمران صاحب، ذکاء اللہ بھائی، اسلم بھائی، اور جن دوستان دے میں احباب دے نام نہیں جاندا، اللہ انہاں سارے میرے بھائیاں دی محنت کاوش اپنی بارگاہ قبول فرمائے، جنہاں نے اے سالانہ کتاب و سنت نو قائم دائم رکھے ہے۔ اللہ انہاں دے مال جان کاروبار برکت دے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ کہندے نے سوگ دے دن کنے ہوندے نے؟ پہلی گل تے کہ سوگ مرد واسطے ہے ہی نہیں، سوگ عورتاں واسطے ہوندا ہے۔ کی لفظ لا یحل لامرأۃ مؤمنۃ، غالباً ہے لفظ حدیث دے، کسے مومنہ عورت واسطے حلال نہیں ان تو ہدہ کہ وہ سوگ منائے تنہ دنہ تو زیادہ کسے میت دا سوائے شوہر دے۔ شوہر دا 4 مہینے 10 دن، اور شوہر تو علاوہ باپ پرائے بیٹا ماسی تائی کوئی فوت ہویا ہے صرف 3 دن۔ سوگ کہندے کنوں نے؟ ظاہری زیب و زینت ترک کرن دا نام سوگ ہے۔ سوگ والی بی بی سرما نہ پائے، سوگ والی بی بی شوق کپڑے نہ پائے، زیور نہ پائے، کنگھی نہ کرے، خضاب نہ لائے، کسے قسم دا آرٹیفیشن یا حقیقی زیور نہ پہنے۔ اے ظاہری زیب و زینت ترک کرن دا نام سوگ ہے۔ عورت واسطے مرد واسطے 1 دن دا بھی نہیں۔ بس